اور تیسرے مقام پہ اللہ تعالیٰ نے کی فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، اے میرے پیارے حبیب علیہ السلام، جدو میرے بندے تیرے اگے سوال کرن، وَإِذَا، اور جس وقت سَأَلَكَ سوال کرن تیرے اگے، عبادی میرے بندے، انی میرے بارے، فَإِنِّي قریب، انہاں نو کہہ دو میں تے تواڈے قریب ہاں۔ دو جملے نے اس آیت مبارکہ وچ، ایک عبادی، ایک سَأَلَكَ۔ سَأَلَكَ دا معنی ہے تیرے اگے سوال کرن، عبادی دا معنی ہے میرے بندے، عباد عبد دی جمع ہے، اور عبد دا معنی ہے بندہ، اور عباد دے نال یا لگا دیتا جاوے تے معنی واحد متکلم دا بن جاندہ ہے، عبادی میرے بندے۔ وہ کاکا بھائی تھلے، اے میرے پیارے حبیب علیہ السلام، اے میرے پیارے رسول، رسول مقبول، اے تاجدار کائنات، اے فخر موجودات، اے صاحب قرآن، اے صاحب کعبہ قوسین، اے نانا حسن و حسین، اے فاتح بدر و حنین، میرے بندے جدو تیرے اگے سوال کرن میرے بارے کہ میں کتھے رہنا وا، میں مشرق چ رہنا یا مغرب چ رہنا یا شمال چ رہنا یا جنوب چ رہنا یا عرب چ رہنا یا عجم چ رہنا یا زمین تے رہنا یا آسمان تے رہنا یا مکان چ رہنا یا لا مکان چ رہنا وا، جدو میرے بارے میرے بندے تیرے اگے سوال کرن کہ انہاں نو کہہ دو فَإِنِّي قریب، میں تے تواڈے نیڑے رہنا وا، میں تے تواڈے قریب رہنا وا، میں تے تواڈے کول ہاں، میں تے بالکل تواڈے نال ہاں۔ لبن واسطے نہ لبن واسطے ویکھن واسطے کچھ فاصلہ ہوندا ہے۔ مثال دے طور تے کوئی اخبار دا ٹکڑا ہوئے نا، اخبار دا ٹکڑا بالکل باریک لکھیا ہوندا ہے، انہوں ایتھے رکھ کے ویکھو نا، دور رکھ کے بالکل کوئی 5-7 فٹ دے فاصلے تے رکھ کے ویکھو تے نظر او دی تحریر نہیں آوے گی، نہیں پڑھیا جائے گا۔ اور اس اخبار دے ٹکڑے نوں بالکل تسی اپنی آنکھاں دے نال لا لو نا، بالکل اکھاں دے نال لا لو، وہ پھر بھی نظر نہیں آوے گا، نہیں پڑھیا جاوے گا۔ انہوں ویکھن واسطے، انہوں پڑھن واسطے اینے کو فاصلے دی ضرورت ہے، فاصلے دی ضرورت ہے۔ فاصلہ ہوئے گا وہ نظر آوے گا، پڑھیا جاوے گا۔ بہت ہی دور کر لو وہ پھر بھی صحیح نہیں پڑھیا جاوے گا، بہتا بالکل اکھاں دے نال لا لو تو پھر بھی اخبار دی تحریر بولو نظر، سارے بولو نظر نہیں آوے گی۔ کیوں؟ بالکل نال لگ گیا، اکھاں دے نال بالکل تحریر اخبار دا ٹکڑا بالکل نال لگ گیا، جس دی وجہ تو نظر نہیں آتا پیا۔ چلو دوجی مثال دے دی تاکہ مسئلہ اور ذہن نشین ہو جاوے۔ سرما ہوئے سرمے دانی دے وچ، اور اس سرمے دانی وچ سرمچو پائے آ، پا کے سرمچو دے نال سرما جدوں لگ جاندا ہے، سرمے دانی چ سرما نظر آندا ہے، باہر کڈو پھر بھی نظر آندا ہے، سرمے دے نال سرمچو دے نال سرما لگا ہوئے تو پھر بھی نظر آندا ہے۔ لیکن وہی سرما جدو بندہ اپنی اکھاں وچ پا لیندا ہے، بولو او سرما نظر آوے گا بندے نو؟ جواب دو نا، نہیں نظر آئے گا۔ سرما کتنے ہوئے؟ اکھاں وچ۔ سرما اکھاں وچ پی جاوے تو بولو سرما نظر نہیں آندا۔ او اکھاں وچ پیا ہویا سرما ویکھنا ہوئے تو سامنے شیشہ رکھنا پوے گا، شیشہ سامنے بندہ رکھے پھر اکھاں وچ پیا ہویا سرما نظر آ جاوے گا۔ اللہ اینے قریب ہے، اینے قریب ہے، اینے قریب ہے، نظر آن تو پا کے بندیاں نو نظر آن تو پا کے
تے جے اللہ دی قدرت دا جلوہ ویکھنا ہووے، اللہ دیاں صفتاں دا جلوہ ویکھنا ہووے، تے پھر بندہ کسے اللہ والے نو ویکھ لوے۔ اللہ والے نو جدوں کوئی بندہ ویکھے گا نا تے پھر کی نظر آئے گا؟ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ تعالیٰ علیہ دے برادر مکرم حضرت امام حسن رضا خان رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کرتے نے، دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ اور نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ہے، تواڈے وچوں بہتر او بندے نے جنہاں نو ویکھو تے اللہ یاد آ جاندا ہے، جنہاں نو ویکھو تے بولو اللہ، بولو بولو سارے اللہ یاد آ جاندا وے۔ اس طرح دی شکل، اس طرح دی عقل، اس طرح دی صورت، اس طرح دی سیرت، اس طرح دا اخلاق، اس طرح دا کردار اور اس طرح دی گفتار، سیر تو لے کے پیراں تک اس طرح دا حلیہ ہونا چاہیے داوے کہ جے کوئی کسی نو ویکھے انہوں ویکھے تے ویکھن دیاں ساری اللہ یاد آ جاوے۔ انہوں کہندے نے اللہ تعالی دا بندہ، انہوں کہندے نے مقام عبدیت۔ اللہ پاک نے فرمایا ہے منو ویکھنا ہووے پھر انہوں ویکھ لو جڑا میریاں صفتاں دا مظہر بنیا ہویا۔ ایک اللہ دا ولی، ایک اللہ دا نبی، سارے ولیاں دے ولی اللہ دیاں صفتاں دے مظہر نے، اور سارے نبیاں دے نبی اللہ تعالیٰ دی ذات دے مظہر نے۔ اللہ تعالیٰ دے ولیاں نے ویکھو اللہ تعالیٰ دی صفتاں دا جلوہ نظر آ جاوے گا۔ اور جدو صحابہ کرام نبی پاک علیہ السلام دا دیدار کردے سن تے پھر نبی پاک علیہ السلام نے فرمایا جن نے منو ویکھیا انہیں حق نو ویکھیا ہے۔ بلکہ حدیث پاک چاہتا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا من رآنی فی المنام فقد رأى الحق، جن نے منو خواب وچ ویکھیا انہیں حقیقت وچ منو ہی ویکھیا ہے۔ تے جنوں منو ویکھیا نا، جن نے منو ویکھیا وے گویا کہ انہیں خدا نو ویکھیا، انہیں رب نو ویکھیا ہے۔ کیونکہ سارے نبی اور سارے ولی آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی، سارے رسول، سارے پیغمبر اور نبی پاک علیہ السلام تو بعد صحابہ کرام، سارے تابعین، سارے تبع تابعین، سارے غوث، سارے کتب، سارے ابدال، سارے خدا دے پیارے اللہ دیاں صفات دے مظہر نے، اور ساڑھے نبی خدا دی صفات دے بھی مظہر نے، خدا دی ذات دے بھی مظہر نے۔ دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ سبحان اللہ بھی کہو، نالے کہو سبحان اللہ، تو نالے جڑے پیچھے بیٹھے نے اگے ہو جاؤ۔ اللہ پاک مدینے پاک دی حاضری نصیب فرمائے۔ دعا چنگی لگی ہے تے اگے ہو جاؤ، تے پیچھے بیٹھے رہو۔ ہاں کڈی سونی تواڈے واسطے میں دعا کیتی، ہو جاؤ اگلی صف تے۔ کڈی سونی تواڈے واسطے میں دعا کیتی، اے دے نال دی دعا کون نہیں جے یاد رکھیا جے۔ سب تو اچھی دعا ہے تو سب تو سچی دعا ہے۔
اور سب تو افضل دعا تے سب تو اعلیٰ دعا ہے. ویسے بھی مسئلہ یاد رکھیا کرو جدو آؤ نا اینے قدم 200-400 قدم تسی میرا اپنے گھراں چوں چل کے آ جاندے ہو تے مسجد آن لگیاں 2-4 قدم اگے ہو کے بہن لگیاں شرمانا نہیں چاہیے. یہ اگلیاں صفاں پہلے پور کریا کرو, اگلیاں صفاں جگہ نہ ہوئے تو پھر پچھلیاں صفاں بیٹھیا کرو. جنوں اگے صف وچ نظر آوے نا جگہ کوئی انہوں پیچھے پہن دی اجازت کو نہیں ہے. اور یہ بڑی عزت جے, یاد رکھیا جے. کئی ایسے فنکشن ہوندے نے, اے خدا دے گھر دا فنکشن تو دوجے تھاواں دے فنکشن دا تسی فرق معلوم کر لو. کئی دوسرے فنکشن ہوندے نے ایسے پرائم منسٹر ہاؤس وچ, چیف منسٹر ہاؤس وچ, پریزیڈنٹ ہاؤس وچ, اور کئی تھاواں دے اوتے فنکشن ہوندے نے. اوے اٹھ چل پیچھے, چل پیچھے, او فلانے تم ہی اٹھ چل پیچھے, فلانے تم ہی اٹھ چل پیچھے. اوتھے اگوں اٹھا کے پیچھے بھیجدے نے, اوتھے اگوں اٹھا کے پیچھے بھیجدے نے. خدا تعالیٰ دے گھر وچ تانوں کنی عزت ملی ہے. پیچھے آ کے بہو تے پھر بھی کیا جاندا ہے اگے آ کے بہو آئے. کنی عزت ہے. اس عزت کی قدر کرو, اس عزت کا احساس کرو. ایک بار سارے محبت کی زبان مل کے کہہ دو سبحان اللہ. میں پیار کرتا سا اللہ تعالیٰ کے بارے, اللہ ساڈے قریب ہے. بولو اللہ ساڈے, بولو اللہ ساڈے قریب ہے. ہن بندہ ہی خدا کو دور ہے, اللہ بندے کو دور نہیں. اللہ دی رحمت بندے دے قریب ہے, بندہ اللہ تعالیٰ دی رحمت تو دور ہے. ایک اور حدیث پاک سن لو. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جدو تو میرے ول ایک قدم چل کے آویں گا نا, اے میرے بندے تو میرے ول ایک قدم چل کے آویں گا نا, میری رحمت تیرے ول 10 قدم چل کے آوے گی. اچھی آواز نال, جدو تو میرے وال 10 قدم چل کے آویں گا نا تے میری رحمت تیرے وال 100 قدم چل کے آوے گی. جے تو میرے وال عام روٹین دے مطابق چل کے آویں گا میری رحمت تیرے وال کالی کالی چل کے جاوے گی. تے جے تو میرے وال کالی کالی چل کے آویں گا میری رحمت تیرے وال دوڑ کے جاوے گی. اے خدا دے گھر وچ تہاڈا استقبال ہو رہا ہے, تو کر دی کون ہے بھئی اللہ دی رحمت. اللہ دی رحمت تہاڈا استقبال کر دی ہے. ویلکم, خوش آمدید, سد بسم اللہ آیا نو, صدقے جی آیا نو. اللہ دی گھر وچ آن دے نال اللہ دی رحمت اللہ دے بندیاں دا اس طریقے نال استقبال کر دی ہے. قریب ہو جاؤ, اللہ تعالیٰ دے قریب ہو جاؤ. نماز دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, روزے دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, قرآن دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, سخاوت دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, تلاوت دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, اذان دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, تکبیر دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, امامت دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, خطابت دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, درس و تدریس دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, تعلیم قرآن دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ, حقوق اللہ دے ذریعے, حقوق اللہ دی ادائیگی دے ذریعے اور حقوق العباد دی ادائیگی دے ذریعے اللہ دے قریب ہو جاؤ. تو جدو تسی اللہ دے قریب ہو گے نا تو پھر اللہ تعالیٰ فرماتا ہے میری رحمت احسان کرنے والیاں دے تے نیکی کرنے والیاں دے قریب قریب قریب. یہ اللہ تعالیٰ دی قربت ہے, یہ خدا دا قرب ہے. جدو بندہ خدا دے قریب ہو جائے گا نا, ایک اور حدیث پاک سن لو, جدو بندہ اللہ دے قریب ہو جاندہ ہے, حدیث قدسی وچ آندا ہے, حضور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرا بندہ, اللہ فرماندا ہے میرا بندہ نفل پڑھدا, بولو کی پڑھدا, آج تے اسی نفلاں نو اہمیت نہیں نہ دیندے. او خیر میرے کو نہیں پڑھ لو ثواب ہے, نہ پڑھو گناہ کو نہیں. ٹھیک ہے, گل تیری بالکل صحیح ہے, لیکن اے تے ویکھ نفلاں وچ ہے کی ہے. نفلاں وچ خدا تعالیٰ نے کنے خزانے رکھے نے. اتو اینا کو اندازہ کرو, ایک نفلی عبادت, ایک فرضی عبادت. نفلی عبادت سب تو تھلڑا درجہ ہے عبادت کا. نفلی عبادت
سب تو تھلڑا درجہ ہے اور فرضی عبادت سب تو بلند درجہ ہے عبادت دا سب تو اچا درجہ ہے فرض اور عبادت دا سب تو تھلڑا درجہ ہے نفل اور نفلہ دی عبادت نفلی عبادت دا کی مقام ہے میرے تے تیرے آقا جناب حضرت محمد مصطفیٰ محبت دی زبان نال کہہ دو صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا حدیث قدسی وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام روایت فرماؤندے نے کہ رب العالمین دی ذات بابرکات نے فرمایا جس وقت میرا بندہ میری عبادت کردہ نفل پڑھدا تہجد نفل پڑھے اشراق دے نفل پڑھے چاشت دے نفل پڑھے اوابین دے نفل پڑھے صلاۃ الحاجت پڑھے صلاۃ توبہ پڑھے صلاۃ الاستغفار پڑھے نماز اوابین پڑھے نماز تسبیح پڑھے عام روٹین دے مطابق نفل پڑھے 2 نفل پڑھے 4 نفل پڑھے 6 نفل پڑھے 8 نفل پڑھے 10 نفل پڑھے 12 نفل پڑھے اور نماز تراویح یہ بھی نفلی عبادت ہے نفلی عبادت کردہ نفل پڑھدا اللہ فرماندا ہے میرا بندہ میرے اینے کو قریب ہو جاندا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے پروردگار نے فرمایا او میرا بندہ نفل پڑھدا میرے اینے کو قریب ہو جاندا ہے حضور علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں سنو خدا دا فرمان اللہ فرماندا ہے میں اپنے اس بندے دیاں اکھاں بن جانا اس بندے دیاں اکھاں بن جانا وا میرے نال او ویکھدا ہوندا وے میں اپنے بندے دے کن بن جانا وا میرا بندہ میرے نال سندا ہوندا ہے میں اپنے بندے دی زبان بن جانا وا میرا بندہ میرے نال بولدا ہوندا ہے میں اپنے بندے دے ہاتھ بن جانا وا میرا بندہ میرے ہاتھاں میرے نال اشارہ کردا ہوندا ہے میں اپنے بندے دے پیر بن جانا وا میرا بندہ میرے نال چلدا ہے میری طاقت نال چلدا ہوندا ہے اے جسم دے اعضاء سر تو لے کے پیراں تک اللہ پاک فرماندا ہے میں اپنے بندے دے جسم دے اعضاء بن جانا وا یعنی مطلب اے وے ظاہری طور تے اکھاں او دیاں ہوندیاں نے ویکھنا خدا دا ہوندا وے کان او دے ہوندے نے سننا خدا دا ہوندا وے زبان او دی ہوندی ہے بولنا خدا دا ہوندا وے ہاتھ او دے ہوندے نے اشارہ خدا دا ہوندا وے تے جدوں اے جسم دے اعضاء نال کوئی کام کیتا جاوے پھر اللہ پاک اس کام نو قبول فرماندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بندہ اگر خدا دیو تے قسم پا دوے کس نے کہہ دوے جا میرے رب دی قسم ایسا ہو جاوے گا اللہ تعالی اپنے بندے دی قسم نو پورا فرما دیندا ہے اے مقام قرب ہے اے اللہ تعالی دی ذات بابرکات دا مقام قرب ہے جڑا اللہ دے بندیاں نو نصیب ہوندا ہے ہن قرآن پاک دیاں تقریباً 3 آیتاں میں پڑھیاں نحن اقرب الیہ من حبل الورید میں تہاڈی شاہ رگ تو بھی زیادہ تہاڈے قریب ہاں دوسری آیت میں پڑھی ہے ان رحمت اللہ قریب من المحسنین اللہ دی رحمت اللہ دے نیک بندیاں دے قریب ہے تے جڑی میں تیسری آیت پڑھی سی نا او دے وچ بھی ایک بڑی مزیداری والی گل ہے او اے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيب اے میرے محبوب میرے بندے جدو میرے بارے تیرے کو پوچھن میں کتھے ہاں تو تسی انہوں نے کہہ دو میں تواڈے قریب ہاں ایک تو یہ گل معلوم ہوئی دوسری گل یہ معلوم ہوئی سآلہ کا میرے بندے سوالی تیرے بندے میرے بولو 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 ایک باری سارے بولو بندے میرے سوالی تیرے بندے میرے سوالی آواز آوے اچھی یہ بڑی عقیدت دی اور بڑی سچی تے بڑی اچھی تے بڑی پیاری گل ہے بڑی مزیدار گل ہے اللہ فرماندا ہے میرے محبوب بندے میرے سوالی آئے بندے میرے سوالی اونی دیر تک بندہ نہیں بن سکتا جنی دیر تک نبی پاک علیہ السلام دے دردہ گدھا نہیں بن جاتا خدا دا بندہ بنے گا ادوں جدو حضور دے دردہ گدھا بنے گا
جڑا بندہ آندا ہے نہیں اللہ کا لو ہی منگنا چاہیے، اللہ تو سوا کسی تو سوالی نہیں بننا چاہیے، اللہ فرماتا ہے بندے میرے سوالی تیرے، جڑے میرے بندے نے نا وہ تیرے سوالی نے۔ ابو بکر صدیق بندے خدا دے سوالی مصطفیٰ دے، عمر فاروق بندے خدا دے سوالی مصطفیٰ دے، عثمان غنی بندے خدا دے سوالی مصطفیٰ دے، مولا علی صحابہ کرام تابعین تبع تابعین ائمہ دین مجتہدین بزرگان دین اولیاء کاملین، یہ ساری کائنات جو کچھ بھی ہے وے اللہ تعالیٰ دے بندے ہو نے جڑے نبی کریم علیہ السلام دے سوالی بنے نے۔ بولو جڑے حضور دے سوالی نہیں کدی بھی خدا دے بندے نہیں بن سکتے۔ حضور علیہ السلام دے در پاک دی شان ہے۔ اج خدا دی ذات سانو تو انہوں سارے نو توفیق دوے، تسی سارے جاؤ مدینے شریف، آئے ہائے کئیاں دے منہ جو ہے بھی آمین نہیں نکلی، تسی سارے کدی جاؤ مدینے شریف تے صبح اٹھ کے اپنے ہوٹل وچوں وضو کر کے غسل کر کے پاک تے صاف لباس پہن کے خوشبو لا کے سرما پا کے اللہ توفیق دوے سیر نو تیل لا کے تے سیدھا چیر کڈ کے اتے ٹوپی پا کے یا رومال یا امامہ شریف بن کے فجر دی نماز پڑھو مسجد نبوی شریف دے وچ تے ایک نماز دے بدلے حاصل کرو 50,000 نمازہ دا ثواب۔ اس تو بعد نماز فجر ادا کرن تو بعد آؤ باہر باب الاسلام وچوں داخل ہو کے مسجد نبوی دے سجے پاسے یعنی سجی نکر جڑا گیڑ ہے نا باب الاسلام اتھوں ہو وہ داخل تے داخل ہو کے نظرہ چکیاں ہونا ہاتھ بننے ہونا تے منہ میں چکی نکلتا آوے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ ایک بار سارے مل کے پڑھو الصلاة، جنی حضور نال محبت ہے نا جنی حضور نال محبت ہے جے اونی آواز نہیں نہ کر سکتے تے اونے ذوق نال ضرور پڑھو، اونے شوق نال ضرور پڑھو، اونی محبت نال ضرور پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ پڑھ دے پڑھ دے جدو آؤ نا سنہری جالیاں دے سامنے سبحان اللہ سارے مل کے بولو سنہری جالیاں دے سامنے جدو آؤ نا اگو ماشاءاللہ حج دا موقع بھی آ رہا اللہ تعالیٰ خیر فرمائے جننے بھی ساڑھے حاجی حضرات جا رہے نے ماشاءاللہ پروازاں شروع میرا حال پچھلے جمعے دیاں شروع ہو گئیاں نے جا رہے نے تے انہاں حاجیاں دی خوش نصیبی ویکھو جڑے حضرات پہلا جاندے نا پہلا انہاں نوں پہلا مدینے شریف دی حاضری نصیب ہو جاندی ہے اور ڈائریکٹ مدینے شریف جاندے نے ڈائریکٹ اللہ تعالیٰ کدی سانوں بھی ڈائریکٹ مدینے لے جاوے اگے متعدد بار تے ماشاءاللہ انڈائریکٹ مدینے گئے ہیں نا متعدد بار انڈائریکٹ مدینے شریف گئے ہیں لیکن ہون کدی ڈائریکٹ بھی مدینے شریف چلے جائیے تے جڑے جاندے نے نا حاجی آخر تے انہاں نوں بعد وچ نبی پاک علیہ السلام دے در پاک دی حاضری نصیب ہوندی ہے۔ جننے بھی حاجی حضرات پوری دنیا وچوں جا رہے نے یا جا چکے نے اللہ پاک انہاں نوں خیر و عافیت نال اوتھے پہنچائے اور خیر و عافیت نال اوتھے رکھے اور خیر و عافیت نال اپنے بیوی بچیاں وچ آنا نصیب فرمائے۔ جدوں زائر مدینہ باب الاسلام وچوں داخل ہوندا ہے نظراں چکیاں ہوندیاں نے ہاتھ بننے ہوندے نے اور آہستہ آہستہ اور بڑی عجیب کیفیت دے نال اور بڑی رکت دے نال جدوں سنہری جالیاں دے سامنے حاجی حضرات آندے نے نا ہاتھ بن کے پھر جدوں نبی پاک علیہ السلام دی بارگاہ چ
نذرانہ پیش کرتے ہیں تو ابو بکر صدیق دی بارگاہ نذرانہ سلام پیش کرتے ہیں، عمر فاروق دی بارگاہ نذرانہ سلام پیش کرتے ہیں. تو اس وقت پھر پتہ ہے کئی حاجیاں دا حساب کتاب ہوتا ہے کہ حاجیاں نے اٹھ سویرے روزے ول پا کے پھیرے، حاجیاں نے اٹھ سویرے روزے ول پا کے پھیرے، سونے دے اگے رو رو عرضاں گزاریاں، روزے سونے دے روزے اگے عرضاں گزاریاں، سونے دے اگے رو رو عرضاں گزاریاں، بیڑا مدینے والا لیندا پیتا، بلند والا بولو ذوق و شوق نال، بیڑا مدینے والا لیندا. اللہ تعالیٰ سب لو مدینے دی حاضری نصیب فرما دے، مل کے بولو بیڑا مدینے والا تاریاں، بیڑا مدینے والا لیندا پیا تاریاں، جس نے مدینے جانا کر لو تیار. جدو حاجیاں دی درخواست نکل آتی ہے نا، مبارک ہوئے او فلاں صاحب تینوں مبارک ہوئے، او تیرے درنا دی درخواست نکل آئیے یا عمرے دا ویزا لگ آوے، او جنٹ فون کر دے، او خدا دیا خوش نصیب بندیا تیاری کر لے، تیرے عمرے دا ویزا لگ آئی، جنہاں نے مدینے جانا کر لو تیاریاں، جس نے مدینے جانا کر لو. ایک شعر مکے دے بارے بھی سن لو، اوتھے جدو پہلا اج تو تقریباً 20 سال یا 25 سال پہلا پتہ کی سی، خانے کعبے دے 4 چفیرے جڑا سین نا انہوں کہندے نے مطاف. مطاف دا مطلب ہے طواف کرنے والی تھان. اس مطاف دے تھلے تہ خانہ سی، تہ خانہ یہ بھی ہے، ادو اوپن سی، ہن اوپن نہیں. وہ جڑا آب زمزم دا کھوہ ہے نا، کھوہ چشمہ، اس تہ خانے دے وچ اس وقت پانی ڈائریکٹ اتو آندا سی نا، تے حاجی حضرات 7 چکر پورے کر کے طواف کعبہ دے 2 نفل پڑھ کے اس تہ خانے وچ جا کے تھلے جا کے آب زمزم دا پانی ڈائریکٹ پیندے ہوں گے سن. آج کل بھی ہے لیکن تو آج بند کر دیتا گیا. تھوڑی سہولت دیتی ہے سعودی حکومت نے، وہ یہ کہ کولر پانی پا کے نا حرم شریف دے 4 چفیرے تھان دے ہوتے کولر پا کے رکھ دیتے ہیں تاکہ حاجیوں زیادہ دقت پیش نہ آوے، زیادہ سہولت پیدا کر چھڑیے. اس ویلے جدو جا کے اپنا حاجی حضرات پانی پیندے سن تے میرے ورگے جا کے پڑھتے ہوندے سن، آب زمزم میں پیواں ایتھے میں مراں تے جیواں. کسی شاعر نے ترمیم کر دی تھی، رواں دی جگہ دوتے اور لفظ استعمال کر لیا انہیں کی کیا ہے، انہیں کیا ہے آب زمزم میں پیواں ایتھے میں رواں تے جیواں. کس نے کیا آب زمزم میں پیواں ایتھے میں مراں تے جیواں. دوویں لفظ ہونے نے، آب زمزم میں پیواں ایتھے میں رواں تے جیواں. دور ہو جاون سبے اس دم بیماریاں، دور ہو جاون اس دم سبے بیماریاں. بیڑا مدینے والا لیندا پہ تاریاں، جس نے مدینے جانا کر لو تیار. اے تے قرب خدا سی نا، تے ہن میں قرب خدا تو قرب مصطفیٰ والا آ رہا ہوں. آکھو سبحان اللہ. قرب خدا بھی ہوئے تے قرب مصطفیٰ بھی ہوئے. یہی اج بیان دا موضوع سی، قرب خدا اور قرب مصطفیٰ. قرب خدا دے بارے تسی 3 آیتاں سنیاں نے.
ہن قرب مصطفیٰ دے بارے او آیت مبارکہ دا اکو جملہ کافی ہے جڑا میں خطبے دے وچ پڑھیا النبی اولا بالمؤمنین من انفسہم. اللہ فرماندا ہے میرے نبی مسلمانہ دیاں تے مومنہ دیاں جانا تو بھی زیادہ ہونا دے قریب نے. قرب خدا تے قرب مصطفیٰ. قرب خدا دا کی مقام ہے؟ نحن اقرب الیہ من حبل الورید. اللہ فرماندا ہے میں تہاڈی شاہ رگ نالوں بھی زیادہ قریب ہاں. ان رحمت اللہ قریب من المحسنین. اللہ دی رحمت مومنہ دے مسلمانہ دے قریب ہے. اور سن لو وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ. اور کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو اللہ فرماندا ہے میں متقی پرہیزگار بندیاں دے نال کولا نال ساتھ. چار ایتاں ہو گئیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے. النبی اولا بالمؤمنین من انفسہم. اللہ اپنے بندیاں دے قریب ہے. کنا کو قریب ہے؟ شاہ رگ نال بھی زیادہ قریب ہے. حضور علیہ الصلوۃ والسلام اپنے امتیاں دے کنے کو قریب نے؟ مسلمانہ دے کنے قریب نے؟ النبی اولا بالمؤمنین من انفسہم. نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے امتیاں دیاں جاناں تو بھی زیادہ انہاں دے قریب نے. جاناں تو بھی زیادہ. گل ساری سرکار دی. نعرے دی وضاحت نہیں ہوئی سارے کئیاں نے سنیا نہیں. میں پچھلے جمعے وضاحت کیتی سی غورا سن لیا کرو. گل ساری سرکار دی ہے. بولو گل ساری تے تھوڑا جہا وضاحت تھوڑی جی وضاحت سن لو. نہ آر دی نہ پار دی گل ساری سرکار دی. نہ آر دیے نہ پار دیے. بولو گل ساری. گل ساری سرکار دے مطلب ہے کہ اللہ پاک نے جو کچھ بھی پیدا کیتا ہے اپنے محبوب دے صدقے پیدا کیتا ہے. زمین آسمان مشرق مغرب شمال جنوب عرش فرش اے دھرتی نہ ہندی نہ آسمان ہوندا جے پیدا نہ عرشاں دا مہمان ہوندا. نہ شمس و قمر کہکشاں نہ ستارے نہ جنت دا سامان ہوندا. اللہ تعالیٰ نے جو کچھ بھی پیدا کیتا ہے اپنے محبوب دے صدقے پیدا کیتا ہے. تہاڈا ذوق نال مل جاوے تے ذرا سارے دی حاضری لگ جاوے. ایسے ضمن وچ لگ جائے گی حاضری. سارے دی آواز آوے گی ماشاءاللہ. اللہ خیر فرمائے. اللہ نے عرشاں فرشاں تے لائیاں نے رونقاں. اللہ نے عرشاں فرشاں تے لائیاں نے رونقاں. کھیڈاں رچائیاں سونے دے سب پیار واسطے. رچائیاں سونے دے سب پیار واسطے. او پچھو میں آواز آوے مل کے بولو کی نہ کیتا یار نے ایک واسطے. رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے. رب میں ولا سجائیاں نے سرکار. انہوں مونے نہ آر دیے نہ پار دیے. بولو گل ساری گل ساری. تاجدار ختم نبوت. آواز بھی بلند کرو تے ہاتھ بھی بلند کرو. تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. اینا ظالمانوں اینا لعنتیاں اینا نبی پاک علیہ السلام نے گستاخانوں پتہ ہی نہیں کہ مسلمان اپنے نبی نال پیار کنا کو کرتے ہیں. انہوں پتہ ہونا چاہیے. قدر نبی دا ہے کہ جانن دنیا دار کمینے. اے ہندو اے سکھ یہودی عیسائی نبی پاک علیہ السلام دے بے ادب تے گستاخ
کنا دیا کھڑکیاں کھول کے انہوں سن لینا چاہیے کہ مسلمانہ دے نبی دی شان کیے قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سونگے وچ مدینے پوچھو نبی پاک علیہ السلام دی شان حضرت ابوبکر صدیق نو پوچھو جناب عمر فاروق نے نبی پاک علیہ السلام دی شان کیے قدر نبی دا معلوم ہویا پائیاں مصر گیا نو قدر نبی دا معلوم ہویا پائیاں مصر گیا نو تے قدر نبی دا معلوم ہو سی قبروں وچ پیانو کہتے تو 2-4 فٹ تھلے گیا نا پھر تینوں پتہ لگنا ہے کہ مسلمانہ دے نبی دی شان کی سی قدر نبی دا بلبل جانے صاف دماغاں والی حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ عارف کھڑی شریف نے کنیا سونا فیصلہ فرما چھڑیا قدر نبی دا بلبل جانے صاف دماغاں والی تے قدر نبی دا گرج کی جانے مردے کھاون والی او مردے کھان والی گرج نو کی پتا ہوئے بلبل دی کی قدر ہے نبی کریم علیہ السلام دی شان تے عظمت اللہ پاک دی ذات بابرکات نے انہا مقام عطا فرمایا کہ ساری کائنات مشرق تو مغرب شمال تو جنوب عرش تو فرش مکان تو لا مکان تحت سرا تو عرش اولا تک ساری کائنات نو ترازو دے ایک پلڑے وچ رکھیا جاوے تے ترازو دے دوجے پلڑے وچ صرف اور صرف حضور علیہ السلام جلوہ فروز ہو جانا پھر بھی نبی پاک نے صلاۃ والسلام دی ذات والا پلڑا چک جاوے گا یہ شان ہے میرے نبی پاک علیہ السلام تو ایک 2 جملے یاد رکھو قرب خدا حاصل کرنا ہوئے زیادہ تو زیادہ سجدہ کرو 5 وقت دی نماز پڑھ کے نفلی عبادت تہجد اشراق چاشت اوابین نماز تسبیح اس تو علاوہ عام روٹین دے مطابق زیادہ تو زیادہ نوافل آخری پوائنٹ میں حضرت کرنا ہوا قرب خدا حاصل کرنا ہوئے لمے تو لمبا سجدہ کرو قرب خدا سب تو زیادہ سجدے دی حالت بندے نو نصیب ہوندہ ہے اور جے قرب مصطفیٰ حاصل کرنا ہوئے قرب خدا حاصل کرنا ہوئے لمے تو لمبا سجدہ کرو تے جے قرب مصطفیٰ حاصل کرنا ہوئے زیادہ تو زیادہ میرے نبی تے درود پڑھو کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ دنیا تے رہ کے سب تو جنہ زیادہ میرے تے درود و سلام پڑھے گا قیامت والے دن اونا ہی میرے زیادہ قریب ہو جاوے گا تے کدا دل نہیں کرتا قیامت والے دن سانو نبی پاک علیہ السلام دا قرب نصیب ہوئے سب تے دل کرتے نا انشاءاللہ کہ وہ نا سب تے دل کرتے نا تے جمعے تو بعد بھی درود و سلام پڑھیا کرو جمعے تو بعد جڑا درود و سلام ہے نا انہوں غیر ضروری سمجھ کے چھوٹی جی نیکی سمجھ کے نا نظر انداز نہ کر دیا کرو میں عرض پیا کرنا وا اے دیکھو مثال طور تے حضور دا قرب کنہ کو سانو نصیب ہویا اے تسی بیٹھے ہو مسجد قمر السلام دیا دیوانہ نے مسجد قمر السلام دیا دیوانہ جنیاں ہیں میرے تو دور نے اونا تو زیادہ تسی میرے قریب ہو دیوانہ تو زیادہ تسی میرے قریب ہو اور تواڈے تو زیادہ ممبر رسول میرے قریب ہے ممبر رسول تو زیادہ مائک میرے قریب ہے مائک تو زیادہ میری اینک میرے قریب ہے اس تو زیادہ کپڑے میرے قریب نے کپڑے تو زیادہ میری کھل میرے قریب ہے کپڑے دے گے کی بنین میرے زیادہ قریب بنین تو زیادہ میری کھل میرا ماس میرے زیادہ قریب ہے اور ماس تو زیادہ میری جان میرے قریب ہے نبی پاک علیہ السلام دے بارے خدا تعالیٰ نے انہیں فرمایا کہ میرا نبی اپنے امتیاں دے اونا دے گھراں تو زیادہ قریب ہے دوجے بندے تو زیادہ قریب ہے اونا دے کپڑے تو زیادہ قریب ہے او دی بنین تو زیادہ قریب ہے او دے ماس تو زیادہ قریب ہے نہیں اللہ تعالیٰ نے فرمایا مسلمانہ دے جانا نالوں بھی زیادہ مسلمانہ دے نبی اونا دے قریب نے تے انہی تو انہوں اللہ تعالیٰ نے خوش نصیبی عطا فرمائی ہوگی پھر بھی تسی دور دور رہو تسی قرب مصطفیٰ حاصل ہون دے باوجود حضور تو دور ہو جاؤ تے پھر اے تہاڈی شان شان نہیں ساریاں امتاں دیاں بڑیاں شاناں نے پر امت مصطفیٰ دی کیا بات ہے یہ تہاڈی تعریف ہے کہ نبی پاک نے صلاۃ والسلام دے تسی امتی ہو تے حقیقت وچ حضور دی امتی بن جاؤ